ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کشیدن بھٹک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کشیدن بھٹک جائیں گے دام آقا جہاں بھی لیا جائے گا ذکری ان کا جہاں بھی کیا جائے گا نام آقا جہاں بھی لیا جائے گا ذکری ان کا جہاں بھی کیا جائے گا ذوقی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل کے چہرے سنور جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کشیدن بھٹک جائیں گے بلکہ میں جی کہاں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں کیا کوئی لوگ کہندے نے وابی مدینے نو نہیں مندے اللہ دی قسم ساڑے دل جندر مکے دا بھی پیار مدینہ پاک دا بھی پیار کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں خار کو بھی چومتی ہے تتلیاں مدینے میں کانٹوں کو بھی چومتی ہے تتلیاں مدینے میں جملہ سنے آج امام تادہ کرے آج آئے جب میری آقا تو کہہ رہی تھی سب مائیں آئے جب میری آقا تو کہہ رہی تھی سب مائیں کہہ رہی تھی سب مائیں زندہ دفن نہیں ہوں گی اب بیٹیاں مدینے میں زندہ دفن نہیں ہوں گی اب بیٹیاں مدینے میں سیدنا جو شول قرآن نے دسے آئے نہیں اصول کوئی ایسے اصول ورگا چن جنہ بھی بھاویں غشین ہوویں نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا اور لکھاں پت جائے ماما جہانی اندر کسے پت نہیں جایا بطول ورگا 1 لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڑے رسول ورگا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ہاں جی ہے کو پروگرام چلان دا کوئی نہیں سارے چلن گے تے اسی چلن گے
حضرات ماشاءاللہ جس طرح تساں احباب نو اشتہارات دے ذریعے معلوم ہے اس سالانہ سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس محترم ملک عبدالحفیظ تبسم صاحب دیگر انہاں دے رفقا احباب انہاں دی محنت اور کوشش کاوش دے نال اے عظیم کانفرنس دا اہتمام کیتا جاندا ہے۔ میرے تو قبل بھی تساں احباب نے قرآن پاک دی تلاوت حمد و نعت خطابات سماعت فرمائے اور میرے بعد بھی انشاءاللہ رات گئے تک خطابات دا سلسلہ جاری و ساری رہے گا۔ اسٹیج دی زینت عظیم عالم دین حضرت مولانا محمد حسین میمن صاحب حفظہ اللہ تعالی اور فخر وہاڑی للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تشریف فرمانے۔ مرکی جمعیت اہل حدیث یوتھ فورس ضلع وہاڑی دے ذمہ داران قیادت تشریف فرمائے، دیگر جماعتاں دے ذمہ داران اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ حضرات قرآن پاک دی مشہور و معروف سورت دیاں دو آیات تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ رب العالمین نے ان آیات دے اندر نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صفات دا تذکرہ فرمایا۔ میں انشاءاللہ کوشش کراں گا اپنے وقت دے اندر ان دونوں آیات دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کر سکاں۔ دعا ہے اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑا قیمتی وقت نکال کر کے آئے ہو، بڑی محبت نال بڑے پیار نال چند گزارشات سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منیرا۔ اللہ فرما دے اے نبی جی اساں تانوں شاہد بنایا یعنی گواہ بنا کر کے بھیجیا، کل قیامت والے دن اللہ تعالی نبیاں تے امتاں نوں نبی پاک نے صلاۃ و سلام نوں بطور گواہ پیش کرنگے۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا۔ ساڑھے معزز مہمان حضرت مولانا حافظ محمد امجد صاحب حافظہ اللہ تعالی تشریف لے کے آئے، زیارت فرماؤ اور توجہ میری طرف رکھنا۔ اللہ تعالی انہاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تمام علماء کرام، تمام قائدین جماعت جتھوں جتھوں تشریف لے کے آئے، اللہ تعالی سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ آئیے بڑی محبت نال بڑے پیار نال چند باتاں سماعت فرمانا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام دی صفات دا تذکرہ فرمایا۔ اللہ فرما دے نے محبوب جی اساں تانوں شاگرد بنایا، مبشر بنایا۔ مبشر دا معنی خوشخبریاں سنان والا۔ میرے پیغمبر صلاۃ و سلام نے آ کے اپنی امت نو جنت دیاں خوشخبریاں سنائیاں۔ آپ نے صلاۃ و سلام نے قدم قدم تے اپنی امت نو جنت دیاں خوشخبریاں سنائیاں۔ اگے اللہ فرما دے نے ونذیرا سونے اسی تانوں جہنم دے عذاباں تو آگاہ کرن واسطے
اپنے امتیاں نو جہنم دے عذاباں تو ڈران واسطے بھیجیا میرے پیغمبر نذیر بن کے آئے وداعیاً اللہ سونے اسی تانوں اپنے لوگاں نو بلان والا بنا کے بھیجیا رحمت کائنات نے صلوات و سلام لوگاں نو رب دی طرف بلاندے رہے ہر تکلیف برداشت کیتی ہے ہر تانا میرے پیغمبر نے برداشت کیتا ہے وطنوں بے وطنوں نے اس توحید دی دعوت دی خاطر رحمت کائنات نے صلوات و سلام پتھر کھا کے بھی لوگاں نو رب وال بلاندے رہے تے اصل جڑی بات میں بیان کرنا چاہنا وا اللہ فرما دینے وا سراجم منیرا سونے اسی تانوں چمکدا ہویا سورج بنایا اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام نو سورج آکھیں آسمانہ دا سورج نکل دے رات دے کھنیرے چھا جاندے جناب ختم ہو جاندے نے جدوں سورج نکل دے ہر طرف اجالا ہی اجالا روشنی روشنیاں ہنیرے مک جاندے نے تے روشنیاں آ جاندیاں نے ایویں نبی پاک نے صلوات و سلام دی ختم نبوت دا سورج نکلے شرک دے کھنیرے مک گئے نے ہر پاسے توحید دیاں روشنائیاں ہو گئیاں نے دوسری گل نے جدوں آسمان تے سورج چمکدا ہے دنیا دی ہر چیز نو پتہ چل جاندا ہے سورج نکل آئے ایویں نبی پاک نے صلوات و سلام دی ختم نبوت دا سورج چمکے دنیا دی ہر چیز نے میرے پیغمبر نے صلوات و سلام دی ذات پاک نو پہچان لئے انسان تے انسان رہے حیوان تے حیوان رہے چرند تے پرند تے اپنی جگہ تے میرے پیغمبر دی ختم نبوت دا سورج نکلے اللہ دی قسم نبی پاک نے صلوات و سلام نو پتھراں وی پہچان لے تے سکیاں لکڑاں وی پہچان لے اللہ فرماتے نے وداعیاً اللہ بإذنہ وسراجا منیرا فرمایا سونےو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا نبی پاک نے صلوات و سلام دی ذات پاک نو دنیا دی ہر چیز پہچان دیے دنیا دی ہر چیز میرے پیغمبر نے صلوات و سلام دی ذات تو جان دیے میں کچھ احادیث تواڈے سامنے رکھنا چاہنا وا سب تو پہلا جامع ترمذی دی روایت ہے سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام دی عمر مبارک 13-14 سال یا 1-2 سال دا فرق ہے میرے پیغمبر صلوات و سلام سفر تجارت دے واسطے اپنے چچا جام دے نال جا رہے نے چلتے ایک جگہ تے جا کے اے مکے دے تجارتی قافلے نے پڑاؤ ڈال دیتا ہے قریب کرا کے برندے اے اپنے مقام دی منزل تو نیچے آیا نا نبی پاک نے صلوات و سلام دے قریب آ کے کھڑا ہو گیا تے میرے پیغمبر دا بازو پکڑ کے کہندا ہے ہادا سید العالمین ہادا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین کہندہ قافلے والے ہو اے جڑا بچے اے تے جہانہ دا سردار بن والے اے جڑا بچے اے تے رب دا رسول بن کے مبعوث ہون والے اے جڑا بچے اے تے رحمت للعالمین بن کے مبعوث ہون والے تے مکے دے تاجر کہن لگے رغبا تینوں کیویں پتہ چلے اے بچہ رب دا رسول ہے اے جہانہ دا سردار ہے تے رحمت للعالمین بن کے مبعوث ہون والے تے راغب کہندا ہے کی پوچھ دیو تسی اس وادی تے اس پہاڑی تے اس کاٹی تو نیچے اتر دے پیسوں میں اپنے مقام دی بلائی مندل تے کھڑا سارا مندر ویندا پیا ساں اس وادی دے جتنے بھی درخت تے پتھر سن سارے اس نبی نو اس بچے نو جھک جھک کے سلام کر دے پیسن تے درخت تے پتھر نبیاں تے رسولاں تو علاوہ کسی اور نو نہیں جھکیا کر دے اللہ اکبر درخت کیوں جھک گئے نے پتھر کیوں جھک گئے نے فرمایا وداعیاً اللہ بإذنہ وسراجا منیرا
کیونکہ نبی پاک نے صلوات و سلام دی ذات پاک نو درخت بھی پہچان دینے تے پتھر بھی پہچان دینے صحیح مسلم دی روایت ہے نبی پاک نے صلوات و سلام فرما دینے انی لعارف حجرم بمکہ تا یسلم علیہ نبی پاک فرما دینے آج بھی میں اس پتھر نو پہچاننا وا جڑا نبوت دا اعلان کرن تو پہلا مینوں سلام کریا کردا سی یعنی پتھر بھی نبی پاک دی ذات نو پہچان دے سن ایتھے کہ میں گل کرنا چاہنا وا وہابی بھی آئے دیوبندی بھی آئے بریلوی بھی آئے سارے مسالک دے لوگ تشریف فرماؤ پتھر نبی پاک نو سلام کر دینے درخت نبی پاک نو سلام کر دینے تے اللہ فرما دینے ان اللہ و یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بے شک اللہ او دے فرشتے اپنے نبی تے درود پڑھ دینے ایمان والیو تسی بھی میرے نبی تے درود و سلام پڑھو ہن جڑا بندہ نماز پڑھ دے او نبی پاک دی ذات تے سلام ہی پڑھ دے پاویں اگلے حدیث ہوئے پاویں دیوبندی ہوئے پاویں بریلوی ہوئے جدوں تشہد دے اندر بیٹھ جاندے تے پڑھ دے السلام علیکا ایھا النبی و رحمت اللہ و برکاتہ جن نے نماز پڑھی انہیں نبی پاک دی ذات تے سلام پڑھیا جن نے نماز نہیں پڑھی انہیں سونے دی ذات تے سلام نہیں پڑھیا اگر تو نمازی نہیں بن سکیا تے اپنے نبی نو پہچان نہیں سکیا تیرے تو درخت چنگے نے جنہ میرے پیغمبر نو پہچان کر کے سلام کیتے نے تیرے تو پتھر چنگے نے جنہ اپنے نبی نو پہچان کر کے سلام کیتے نے آئیے آگے بڑھئے رحمت کائنات نے صلوات و سلام دی ذات نو تے پہاڑ بھی پہچان گئے میرے پیغمبری صلوات و سلام دے صحابی فرما دینے میرے آقا اکثر وقت پہاڑ تے چلے جاندے تے جدو نبی پاک نے صلوات و سلام کسے سفر تو واپس آندے آپ دیاں نظراں وقت پہاڑ تے پیندیاں تے آپ اپنی سواری نو تیز کر دیندے آپ فرمایا کر دے وقت پہاڑ ساڈے نال پیار کر دے اسی وقت پہاڑ نال پیار کرنے ایک دن نبی پاک نے صلوات و سلام چل دے اوقد پہاڑ تے گئے نے نال سیدنا ابو بکر بھی نے نال سیدنا عمر بھی نے نال سیدنا عثمان بھی نے انجو اوقد پہاڑ نے حرکت کرنی شروع کر دیتی تے میرے پیغمبر نے اپنا پاؤں مبارک اوقد پہاڑ تے ماریے آپ فرماتے نے اس بتو خود فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَعَلَيْكَ شَهِيدان اوقد پہاڑ رک جا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے دو شہید موجود نے اللہ دی قسمیں حدیث پاک دے اندر آمدے میرے پیغمبر دا قدم لگن دی دیرے اوقد پہاڑ نے حرکت بند کر دیتی ہے کیونکہ اوقد پہاڑ پہچان گئے کہ میرے تے قدم نبی پاک دے لگ گئے نے اوقد پہاڑ میرے پیغمبر دے کہن دے رک گئے پر آج دا وہابی گناہاں تو نہیں رک سکیا آج دا دیوبندی گناہاں تو نہیں رک سکیا آج دا بریلوی گناہاں تو بعد نہیں آ سکیا میرے پیغمبر نے شراب تو روکیا آج مسلمانہ دیاں شادیاں انی دیر تک مکمل نہیں ہوندیاں جنی دیر تک شراب دے تمام نہیں کر لیندے میرے پیغمبر نے موسیقی تے مجرے تے گانے تے فلمہ تے ڈرامے تو روکیا آج مسلمان دا بیٹا انی دیر تک سوندا نہیں جنی دیر تک فلم نہیں دیکھ لیندا جنی دیر تک ڈرامہ نہیں دیکھ لیندا کنا دے اندر گھنٹ پری لگی ہے ساری رات گانے سندا سون جاندے تے گانے سندا ہی اٹھدا ہے کی منیا نبی پاک دی ذات پاک نو اللہ تے فرماتے نے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا کائنات دے لوگوں
جو چیز میرے پیغمبر تانوں دے دیندے نے اونوں سینے لگا لو، جتھوں میرے پیغمبر روک دیندے نے اتھوں رک جاؤ۔ جڑا نبی پاک دا کہنا من کے بعد آ گیا اللہ تے دے رسول دیاں نافرمانیاں تو انہیں اپنے پیغمبر نو پہچان لیا، تے جنہیں نہیں نبی پاک دا کہنا منیا او دے نالوں تے اوقد پہاڑ چنگے جنہیں نبی پاک دا کہنا تے من لے، جنہیں میرے پیغمبر دے آنکھیں لگ کے حرکت بند کر دیتی ہے۔ اوقد پہاڑ کیوں رک گئے؟ فرمایا بدائین الاللہ بیدنی وسراجا منیرا۔ یہ اوقد پہاڑ نبی پاک دی ذات پاک نو پہچان گئے۔ آئیے کو ہور حدیث تواڈے سامنے رکھاں، صحیح مسلم دی روایت ہے، میرے پیغمبر دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ خدا نو بیان کر دینے، ایک سفر تو واپسی ہے تے میرے پیغمبر قضائے حاجت واسطے نکلے نے، دور تک نبی پاک نو کوٹ نظر نہ آئی، میرے پیغمبر صلوات و سلام نو دور دو درخت نظر آئے نے، آپ چل دے نہ درختاں دے قریب گئے نے، وہ بورے والے درین والے ہو فیصلہ بدوں آیا طالب علم ایک گل سمجھا کے جانا چاندے، سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس سننے والے ہو، اپنے پیغمبر دی ذات نو پہچانو، اپنے پیغمبر دی ہستی نو پہچانو، انہیں نعرے لگن گے اساں کہنے حرمت رسول پر جان بھی قربان گئے، غلامی رسول میں موت بھی قبول گئے، نعرے لگائی جانے ہاں، دعوے کیتی جانے ہاں، تقریراں کیتی جانے ہاں، گلاں کیتی جانے ہاں، پر عمل جندر نبی پاک دی ذات نو پہچانن والی گل کوئی نظر نہیں آندی۔ ادھر ویکھنا میرے پیغمبر دے صحابی بیان کردے نے، آپ نو اوٹ نظر نہ آئی تے میرے پیغمبر نے ایک درخت دی ٹانی پکڑ لیے تے رحمت دے کائنات ٹانی پکڑ کے اگے چل پینے، آپ فرماندے نو درختہ اللہ دے حکم دے نال میرے پیچھے چلنا، نبی پاک اگے چل دے جا رہے نے، درخت زمین نو پھاڑ دا میرے پیغمبر دے پیچھے چل دا جا رہے ہیں، کون چل دا جا رہے ہیں؟ وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اس درخت نے میرے پیغمبر دی ذات نو پہچانے، پر آج دے مسلمان دے بیٹے دی شادی ہے، کہندا انی دیر تک شادی نہیں کر سکتا جنی دیر تک مہندی دی رسم نہ کر لواں، انی دیر تک میرے بیٹے دا نکاح نہیں ہو سکتا جنی دیر تک کنجریاں نہ نچا لواں۔ مینوں دسنا کیڑی سنت ہے میرے پیغمبر دی جڑی تو چھڈی نہیں پھردا، کیڑی حدیث ہے جڑی میرے پیغمبر دی تو سینے لائی پھرنے؟ او درخت ہے میرے پیغمبر دا کہنا من کے زمین پھاڑ دا ہویا نبی پاک دے پیچھے چل دا آ رہے ہیں۔ ادھر نبی پاک نے ایک جگہ تے لے آ کے حکم دیتا، درخت رک گیا، دوسرے درخت نو پکڑیا، وہ ڈیٹانی پکڑ کے نبی پاک اگے درخت پیچھے دوواں درختاں نو نبی پاک نے حکم دیتا اللہ دے حکم نال مل جو، دوویں درخت آپس کے اندر مل گئے نے۔ اور میں جڑی گل تانوں سمجھانا چاہنا، انہاں درختاں نو جتھے نبی پاک نے چلا دیتا اوتھے چل پینے، جتھے نبی پاک نے روک دیتا اوتھے رک گئے نے، جتھے نبی پاک نے ملا دیتا اوتھے مل گئے نے۔ پر اج دا مسلمان نہ نبی پاک دے کہنے تے چلدا ہے، نہ نبی پاک دے کہنے تے رکدا ہے، نہ نبی پاک دے کہنے تے ملدا ہے۔ حدیث پاک دا اگلا قصہ سننا، میرے پیغمبر قضائے حاجت تو فارغ ہوئے نا تے رحمت دے کائنات نے اشارہ کیتا ہے، درخت اپنی اپنی جگہ تے چلے گئے نے۔ انہاں درختاں نبی پاک دی ذات نو پہچان کے میرے پیغمبر دا کہنا من لیا۔ اج مسلمان وہابی بریلوی تو نفرت کر دے، بریلوی سنی تو نفرت کر دے، دیوبندی تو نفرت کر دے، آپس کے اندر لڑ کے مر گئے، اتفاق مک گیا۔ ایک کہندا ہے بھابیاں دی مسجد میں نہیں جانا، وہ کہندا ہے دیوبندیاں دی مسجد میں نہیں جانا، ایک کہندا ہے بریلویاں دی مسجد میں نہیں جانا۔ عجیب مسلمان نے کہ کتریاں دی لڑائی گئے، بھابی بھی اوتھے، دیوبندی بھی اوتھے، بریلوی بھی اوتھے، شیعہ بھی اوتھے، ککڑاں دی لڑائی گئے، بھابی بھی
بھی اوتھے دیوبندی بھی اوتھے بریلوی بھی اوتھے شیعہ بھی اوتھے کنجر نچن واسطے آئے ہون سارے کٹھے نے جدوں مسجد وچ آن دی واری آندی ہے اودوں اپنے اپنے مسلک یاد آ جاندے نے اودوں اپنے اپنے مذہب یاد آ جاندے نے اللہ دا قرآن کہندا ہے واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا صدقے جاواں میرے پیغمبر نے آ کے امت نو کٹھیاں کیتا ایک لڑی دے اندر پرویا امت دے اندر اتفاق پیدا کیتا اتحاد پیدا کیتا اج مسلمان بازاراں دے اندر سارے کٹھے تے مسجد دے اندر آن واری مسلک یاد آ گئے اللہ اکبر نبی پاک دا کہنا من کے درخت آپس دے اندر مل گئے پر مسلمان ملیا یہ تو پتہ چلتا ساڑھے نالوں تو درخت چنگے سن جنہ اپنے نبی پاک دی ذات نو پہچانیا میرے پیغمبر علیہ السلام والسلام دی ہستی نو پہچانیا اے پہچانو اپنے پیغمبر دی ذات نو یہ تے مسلمان نے نا آپس دے اندر لڑ دے پہنے سونے دا کہنا من کے تے سکے پرا نہیں آپس دے اندر مل سکے یہ کہندا میں تے گھر نہیں جانا میرا دا سٹیٹس نہیں ملدا میں مربیاں دا مالک ہاں ایک جناب مرلیاں دے اندر رہن والا میں وڈیاں وڈیاں گڈیاں دے اندر بیٹھن والا اے جناب سائیکل تے موٹر سائیکل تے تکے لین والا اوے کیڑا سٹیٹس لئی پھرنے تے کیڑا معیار لئی پھرنے کیڑیاں گڈیاں تے کوٹھیاں تے بنگلے لئی پھرنے آجا جویں درخت نبی پاک دا کہنا من کے مل گئے ایویں تو بھی مل جا میرے پیغمبر نے فرمایا من وصل وصلہ اللہ من قطع قطع اللہ جڑا صلہ رحمی کر دے اللہ انہوں جوڑ دم دے جڑا قطع رحمی کر دے اللہ انہوں توڑ کے رکھ دم دے آؤ اپنے نبی دی ذات نو پہچانو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبری السلام دی ذات پاک نو دنیا دی گھر چیر نے پہچانے اپنے ہمیں پہچانے بیگانے ہمیں پہچانے کثیر تعداد اندر علماء کرام تشریف فرمانے دل تے بڑا کچھ سنان نو کردا سی بس دو واقعات تواڈے سامنے رکھ کے اپنی بات اختتام لے کے جاواں گا ایک بار ذرا ٹھنڈ پاؤ نبی پاک دی ذات پاک دی درود پاک پڑھو جناب محمد تواڈی آواز کم از کم اسٹیج تک تے آنی چاہیے بڑے پیار نال سونے دا نام لینا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تواڈا منہ مٹھا کراں پھر گل اگے چلائیے حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں نعتاں سونے دیاں پڑھ پڑھ سناواں حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں میں پڑھدا ہی پڑھدا میں پڑھدا ہی پڑھدا میں پڑھدا ہی پڑھدا دنیا تو جاواں حدیثاں سونے دیاں کئی گھنٹیاں دی تقریر ایک جملے دے اندر سنا لگا محبت نال سماعت کرنا اوے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے نہ سنت دی مالا گلے وچ سجاواں نہ سنت دی مالا گلے وچ سجاواں پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں حدیثاں سنے دیاں صدقے جاواں قربان جاواں نبی پاک نے السلام دی ذات پاک درختاں بھی پہچانیاں پرندیاں بھی پہچانیاں
پہچانیا درندیاں بھی پہچانیا میرے پیغمبر صلوات و سلام دی ذات پاک نو اپنیاں بھی پہچانیا تے بیگانیاں بھی پہچانیا میرے پیغمبر دے صحابی فرماندے نے ایک دن رحمت کائنات نے صلوات و سلام مدینہ پاک دے بازار دے اندر اینڈ چل دیاں ایک انصاری صحابی دے باغ دے دروازے دروں گزرے نا اس باغ دے اندر ایک اونٹ بنے ایدیاں نظراں نبی پاک نے صلوات و سلام تے پیاں نا انہیں رونا شروع کر دیتا اللہ کو اکبر اونٹ نبی پاک نے صلوات و سلام نو ویکھ کے رون لگ جاندے کیونکہ میرے پیغمبر دے بارے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ تعالیٰ نے سونے نو جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجئے جویں انسانہ واسطے نبی پاک رحمت بن کے آئے ایویں حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب پاکستان حضرت قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے کے آئے زیارت فرماؤ تے توجہ کرو بس میں 10 منٹاں دے اندر اپنی بات سمیٹنا چاہنا ماں رحمت کائنات نے صلوات و سلام دے پیارے صحابی نبی پاک نے صلوات و سلام دے یار بیان کر دینے اج میرے پیغمبر نو جدوں اونٹ نے ویکھیا نا اونٹ رون لگ جاندا ہے کہ میرے پیغمبر کو روندا اونٹ برداشت نہ ہویا اج نبی پاک باغ دے اندر داخل ہوئے چل دے اونٹ دے قریب گئے نا نبی پاک نے اونٹ دی کن پٹی تے اپنا ہاتھ رکھیا تے روندا اونٹ چپ ہو جاندا ہے روندا اونٹ خاموش ہو جاندے اے اونٹ کیوں خاموش ہو گیا فرمایا وداعی للہ بیدنی وسراجا منیرا اس اونٹ نے بھی میرے پیغمبر صلوات و سلام دی ذات پاک نو پہچانے اللہ کی تو روندا اونٹ چپ کیتا نا آپ فرماتے ہیں میرے صحابہ اس اونٹ دے مالک دا دسو نا لوگ کہنے لگے سونےو اس اونٹ دا مالک فلاں انصاری صحابی ہے میرے پیغمبر نے اس انصاری صحابی نو بلایا آپ فرماتے ہیں انصاریہ تیرے اونٹ نے میرے اگے تیریاں شکایتاں لگائیاں نے میرا مالک میرے کولوں کم دیا دا لیندا ہے تے مینوں چارہ تھوڑا یعنی جانور نبی پاک نے صلوات و سلام دی ذات پاک نو پہچان دے سن اللہ اکبر اسی طرح دنیا دی ہر چیز میرے پیغمبر دی ذات پاک نو پہچان گئی اپنے بھی پہچان گئے تے بیگانے بھی پہچان گئے سنن نسائی دی روایت سید نادر تے طارق بن عبداللہ المعاربی رضی اللہ عنہ بیان کر دینے ساڈا قافلہ چلدا ربدا جنوبی ربدا تو چلدا این مدینہ پاک دے قریب اسی جا کے ڈیرے لگا لینے اللہ توانو بھی مدینے لے دے مدینے دی حاضری نصیب فرمائے اللہ مدینے دی حاضری نصیب فرمائے تے حج دے مہینے نصیب فرمائے گل مدینے دی آئیے تے میں تواڈا امام تادا کراں ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹک جائیں گے دام آقا جہاں بھی لیا جائے گا ذکری ان کا جہاں بھی کیا جائے گا نام آقا جہاں بھی لیا جائے گا ذکری ان کا جہاں بھی کیا جائے گا ذوقی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل کے چہرے سنور جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں نے کسیدن بھٹک جائیں گے بلکہ میں جی کہاں کیا بتاؤں کتنی ہے
خوبیاں مدینے میں کیا کوئی لوگ کہندے نے وابی مدینے نو نہیں مندے اللہ دی قسم ساڈے دل دے اندر مکے دا بھی پیار مدینہ پاک دا بھی پیار کیا بتاؤں کتنی ہیں خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہیں خوبیاں مدینے میں خار کو بھی چومتی ہیں تتلیاں مدینے میں کانٹوں کو بھی چومتی ہیں تتلیاں مدینے میں جملہ سنے آج امام تادا کرے آج آئے جب میرے آقا تو کہہ رہی تھی سب مائیں آئے جب میری آقا تو کہہ رہی تھی سب مائیں کہہ رہی تھی سب مائیں زندہ دفن نہیں ہوں گی اب بیٹیاں مدینے میں زندہ دفن نہیں ہوں گی اب بیٹیاں مدینے میں سید حضرت طارق بن عبداللہ المعاربی رضی اللہ عنہ بیان کر دینے ساڑھے قافلے نے آ کے ربدہ جنوبی ربدہ دے قریب آ کے ڈیرے لگائے اسے دوران ایک ہستی چل دے آئے جنہ سفید رنگ دا لباس پہنے مراد نبی پاک نے اسلام دی ذات پاک کہندے نے ساڑھے قریب آئے آکے سانو پوچھیا کتھوں آئے ہو کس گھرن نال آئے ہو اسی دسیں آسی ربدہ جنوبی ربدہ دے علاقے میں چوائے ہو تے میرے پیغمبر فرماندے نے کی کرنا آئے ہو کہندے نے تجارت کرن واسطے آئے ہو میرے نبی پاک فرماندے نے کی بیچنا چاہندے ہو کہندے جی اونٹ بیچنا چاہنے ہو ایک نبی پاک نو سرخ رنگ دا اونٹ پسند آ گیا قیمت طے ہوگی آپ نے اونٹ دی مہار پکڑی فرمایا تواڈے اونٹ دی قیمت شام تک تواڈے تک پہنچ جائے گی نبی پاک اونٹ لے کر کے مدینہ پاک چلے گئے جونگی انہاں دی اکھاں تو جلو انہاں رحمت کائنات نے صلاۃ و سلام ہن مدینے دے قریب آئی ہوئی ہے بستی جناب دستی دے اندر بیٹھے ہوئے اس خیمہ بستی دے اندر بیٹھے لوگ نبی پاک نو اونٹ فروخت کرنے والے آپس دے اندر گلاں کر لگا یار ایڈا قیمتی اونٹ دے دیتا ہے اس بندے دا نام ہی نہیں پوچھیا تے ایڈریس بھی نہیں پوچھیا اللہ دی قسم میرے پیغمبر دے اخلاق تے نبی پاک دے حسن تو متاثر ہی اڈے ہوئے نے نبی پاک دا نام پوچھنا بھی بھول گئے نے میرے پیغمبر دا ایڈریس پوچھنا بھی بھول گئے نے ہن آپس دے اندر گلاں کردے پینے لگدا اونٹ بھی نہیں لبنا تے اونٹ دی قیمت بھی نہیں لبنی اگر بورے والا ہوندا تے واقعہ انجی ہونا سی نہ اونٹ لبنا سی نہ اونٹ دی قیمت لبنی سی ایک نو مدینہ پاک سی تے سودا مدینے والے دے نال ہویا سی اللہ اس ہستی نال جناب سودا آیا یہ بارے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا دیدی ایک گدا نو اللہ تعالی نے آئیڈیل بنائے اسوہ حسنہ بنائے نمونہ بنائے میرے پیغمبر دے بارے ان قافلے والے گلاں کر دے پہنے لگ دے اونٹ بھی نہیں لبنا تے اونٹ دی قیمت بھی نہیں لبنی اینا دے نال آئی ایک بی بی خیمے دندر بیٹھی بول کر کے کہندی ہے خبردار اس ہستی دے بارے کوئی گل نہیں کرنی کہنے لگے بی بی کی گل ہے تو اس بندے نو جاننی ہے کہندی جان دی تے میں بھی کوئی نہیں لیکن فرق ایویں کہ تسی او دے نال اونٹ دی قیمت طے کر دے پیسوں تے میں اس سونے دا مکھڑا تک دی پیساں اس سونے دا چہرہ ویندی پیساں او دا چہرہ انج لگدا سی جویں 14ویں رات دا چن ہوندا ہے تے اللہ فرماندے نے وداعینی للہ باذنہ وسراجا منیرا فرمایا
اللہ سونے اسی تانوں چمکدا ہویا سورج بنائے کہندی ہے میں اس سونے دا مکھڑا ویکھ رہی ساں تے ایڈے سونے چہرے والا بندہ دھوکھے بعد نہیں ہو سکدا ایڈے سونے چہرے والا بندہ دگا بعد نہیں ہو سکدا مینوں یقین ہے تواڈے اونٹ دی قیمت تواڈے تک پہنچ جائے گی او بی بی نبی پاک نو جان دی نہیں سی لیکن پھر بھی میرے پیغمبر دی ذات پاک نو پہچان گئی پھر سچ ہویا نا میرا دعویٰ ودائینی للہ بیدنی وسراجم منیرا میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھیا اپنیاں بھی پہچانیا بیگانیاں بھی پہچانیا میرے پیغمبر دی ذات نو درندیاں بھی پہچانیا پرندیاں بھی پہچانیا نبی پاک دی ذات نو اللہ دی قسم پتھراں بھی پہچانیا تے سکیاں لکڑاں بھی پہچانیا آخری حدیث جے میں گل ختم کر لگا رحمت کائنات نے صلوات و سلام مسجد نبی دے اندر ایک کھجور دے سکے تنے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے ایک نبی پاک نے صلوات و سلام دی صحابیہ نے آپ واسطے منبر تیار کروا دیتا آپ منبر تے جلوہ گر ہوئے نے ادھر نبی پاک نے صلوات و سلام نے خطبہ دینا شروع کر دیتے ادھر کھجور دے تنے دے رون دیاں آوازاں لگیاں نے ایک کھجور دا تنا کیوں روندا پے فرمایا ودائینی للہ بیدنی وسراجم منیرا ایک کھجور دے تڑے نے میرے پیغمبر دی ذات پاک نو پہچان لے اور جدوں درختاں سونے نو پہچان لیا پتھراں سونے نو پہچان لیا لکڑاں سونے نو پہچان لیا جانوراں نبی پاک نو پہچان لیا پہاڑاں نبی پاک نو پہچان لیا اجنبی عورت نے نبی پاک نو پہچان لیا تے اج مسلمان ہو کے اپنے آپ نو اگلے حدیث صدا کے اپنے آپ نو اگلے سنت صدا کے اپنے آپ نو دیوبندی تے بریلوی صدا کے اپنے نبی دی ذات نو نہ پہچانے تے تیرے نال وڈا بد نصیب کیوں کون ہو سکدے اپنے نبی دی سونی ذات نو پہچاننا ایک ایک ادا نبی پاک دی سنت دے مطابق بنا لے اپنا اٹھنا بیٹھنا چلنا پھرنا لیٹنا اپنے دن تے رات اپنی خوشیاں تے غمیاں اپنے لیل و نہار اپنی تجارت ایک ایک عمل تیرا نبی پاک دی سنت دے مطابق ہونا چاہیے بورے والے دے بازار دے اندر نبی پاک دا امتی جا رہا ہوئے دسنا نہ پیدا کردار دسے محمد عربی دا نوکر تے غلام ڈالیے اللہ اس نبی نو پہچانیے یہ بارے میں تے محبت نال کہندا پھرنا کہ صورت جہانو سونی سیرت قرآن لوگو میری پوری تقریر دا نچوڑ تواڈے شہر دے شاعر حضرت مولانا قاری عمر فاروق صاحب اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہاں تے لکھے ہوئے جملے صورت جہانو سونی سیرت قرآن لوگو صورت جہانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو صورت جہانو سونی ارے رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچی کھڑائے اللہ یوسف جے بختاں والے آقا نوں مصلا دے کے مدنی نوں مصلا دے کے سونے نوں مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانو سونی سیرت قرآن لوگو اور بڑا پیار دا جملہ محبت دل سماعت فرمانا آمینہ دا بیٹا علی آمینہ دا بیٹا علی آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو گئے شان پالی جس تے درود پڑھدا جس تے سلام پڑھدا
آپ رحمان لوگو صورت جگانو سونی اور اس پیر دی ذات نو پہچانن دی میں دعوت دے رہا ہوں جابر دی گھنڈی وچوں مجمیر جاون والا اللہ دی رحمت نال مرکی جمعیت اہل حدیث پاکستان دی دعوت اہل حدیث یوتھ فورس دی دعوت جیسی جس نبی نو کم اپنا پیر منے رہبر منے مرشد منے آؤ اس نبی دی ذات پاک نو پہچانو جابر دی گھنڈی وچوں مجمیر جاون والا تراسواں دا ٹائم آوے تراسواں دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لے لے صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو صورت جگانو سونی اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سونے دی ذات نو دنیا دی ہر چیز پہچان دیئے کاش نبی پاک دا امتی بھی اپنے نبی دی ذات نو جاندہ پہچاندہ اور سونے دا تابدار بن کے زندگی بسر کردہ اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے سونے دی سنت مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ